तेरा आखना ऐसा मन लोर कीता ते मजी दे संभाल के आसा خبردار روے مجیاں وچ کھڑا او دل وچ مصیبت باریاں نی السلام علیکم ناظرین، میں ہوں محمد فیصل حسین اور آپ دیکھ رہے ہیں ہمارا یوٹیوب چینل بپاری ولاگ اور بپاری ولاگ آفیشیل۔ ناظرین، آج ہم ایک نئے کلام کے ساتھ حاضر ہوئے ہیں، کلام پیر وارث شاہ کا ہے جو سنا ہے کہ میرے بابا جانی۔ تو چلیے سنتے ہیں آج کا نیا کلام۔ کلام سننے سے پہلے اگر آپ ہمارے چینل پہ نئے ہیں تو چینل کو سبسکرائب کریں، لائک کریں، دوستوں کے ساتھ شیئر لازمی کریں۔ تو چلیے سنتے ہیں آج کا نیا کلام۔ تیرا آخنا ایسا من لور کیتا تے مجی دے سنبھال کے آسا خبردار روے مجیاں وچ کھڑا او دل وچ مصیبت باریاں نی تیرے وارث نیک نصیب لے عاشقاں دے او گلاں بگڑیاں رب سواریاں نی او وارث نیک نصیب عاشقاں دے تے گلاں بگڑیاں رب سواریاں نی پاس ماں دے ہیر نے گل کیتی ماہی مہین دایا کے چھڑایا نت پنڈ دے وچ وچار پاندی او اے جگڑا چا بیڑیا میں سجنا نتر لے منگو وچ بیلے
ماہی سنگڑیاں سہیڑیا میں او مائے کرم جاگے ساڈے منگواں دے سادہ اصلی جٹڑا گھیریا میں پہلو دے دل اصلے پشتا وسی گلاں مٹھیاں نال گہے صفات تحقیق کر کے او رانجا ذات دا فرق نکھیڑیا میں یہ تھا آج کا کلام امید کرتے ہیں آپ کو یہ کلام بہت زیادہ پسند آیا ہوگا تو آج کے لیے اتنا تھینک یو سو مچ اللہ حافظ و ناصر